مزار تو سجدہ حرام ہے، مزاروں پر سجدہ کرنا قبروں کے سامنے حرام ہے، سمجھ آئی؟ غیر اللہ کے سامنے سجدہ کرنا حرام ہے، سجدہ تعظیمی بھی حرام ہے، مزاروں کا طواف کرنا بھی حرام ہے، چومنا مولانا احمد رضا صاحب کے فتویٰ کے مطابق ناجائز ہے، بہرحال پیر میر علی شاہ صاحب نے بھی منع کیا ہے، میں آپ کو کتاب کا حوالہ دے سکتا ہوں، انہوں نے کہا کہ خواص کو بھی میں منع کرتا ہوں کہ نہ چومے، کیونکہ عوام دیکھ کر پھر سجدہ شروع کر دیتے ہیں، یہ احتیاط ہے، لیکن پیر میر علی شاہ صاحب یہ نہیں ہے کہ اگر کوئی بوسا دے دے تو اس کو کافر سمجھتے تھے، یہ بھی گل ہی نہ جڑا ہوں بوسا چاہ دے جناب وہ کافر ہو گیا، یہ گل ہی غلط ہے، تے اساں نے جس طرح مزاراں تے لوگ ٹھئی پے ہونے جناب اتنے سر سٹے ہونے نے اٹھنے نے متھے رگڑنے نے، ہاں جی تے اے بھی اللہ نا واسطہ نے، اے بھی من ہے، اے بھی غلط ہے۔ حضرت شاہ عبد الحق محدث دہلوی آخیا، شاہ عبد الحق محدث دہلوی اتنا بڑا شیخ، ہر بندہ اس منتا ہے، اس آخیا مسنون ایوے کہ حضور دے اپنے اس دے سامنے کھلو کے تے فاتحہ پڑھو، ہاتھ بھی نہ لاؤ، میں عبارت دینا شیخ دی، ہاتھ بھی نہ لاؤ اور کھل کے منہ دے پاسے فاتحہ پڑھ کے چپ کر کے چلے جاؤ، یہ طریقہ ہے، اور یہ احمد رضا مولانا احمد رضا صاحب بھی لکھے ہے، لیکن ہون جناب قبراں تے ٹہ ٹہ کے ہون اتے وٹے ہونے، نہیں تے تلے جڑے میتاں نال حال ہویا ہونے اساں پتہ ہے، جو جس طرح جو تماشا کرنے نو تھے بزرگاں دیاں مزاراں تے، اس طرح بھی بے ادبیاں نہ کریا کرو، چمک چمک کے اتنے ٹہنن تے انہاں نی تعلیمات تے ایک بندہ بھی عمل نہیں کرنا، ہیں جی تے اس قسم نے مشرکانہ عقائد نہ رکھو، تے اس اے بڑا بیدار ذہن دور ہے، اس وچ ہر بندہ سمجھدا ہے، اے صاحبزادیاں تے پیراں نو خود تبلیغ کرنی چاہیے، اپنے مریداں دسنا چاہیے، اج کل درباراں دے وچ جڑے خطیب ہن او خوش آمدین اکثر، او کاسا لیسی کر کے پیراں نو خوش کر دین، انہاں چیزاں دا حکم دین دین، تسی انج کریا کرو تے انج کریا کرو، اے بھی جائز ہے تے اے بھی جائز ہے، محتاط لوگوں کا طریقہ یہی ہے جو میں پیش کر رہا ہوں۔